میرے ابیرا رشتے توڑنے نہیں جوڑنے نے، میرے ابیرا نفرتاں دل دے اندر نہیں رکھنیاں، بغض دل اندر نہیں رکھنا۔ فرمایا محبت تیرا کام کرنا، دنیا اندر بھی عزت ہوئے گی، کل قیامت والے دن بھی عزت ہوئے گی۔ اور لوگوں دو گناہ ایسے نے جڑا بندہ دنیا تے کردا، ایک رشتے توڑن والا، میرے ابیرا جدا جدا کرنے والا۔ اللہ فرماندے نے کل قیامت نو بھی سزا ملے گی تے میں اس بندے نو دنیا اندر بھی سزا دیواں گا۔ اے کیڑا بندہ رشتے توڑن والا، میرے ابیرا رشتیاں نو توڑنا کوئی نہیں۔ رب دا قرآن کہہ رہا ہے، فرمایا او لوگو اللہ دے کولوں ڈر دے رہا جے تے رشتے داراں دا خیال کرے آجے۔ میرے ابیرا نبی پاک علیہ السلام دے سینے تے قرآن آیا اور مالک کائنات نے فرمایا میں پیدا کرنے والا، فرمایا میں تواڈی قوم تے قبیلے بنائے نے تواڈی پہچان واسطے۔ میرے ابیرا نبی پاک دا فرمان سنیا نے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک غلام جنہ دا نام حضرت سیدنا حضرت عبداللہ بن سلام، ذرا سارے کہہ دیو رضی اللہ تعالیٰ۔ میرے پیغمبر دا غلام تے میرے نبی دا جانی سارے تے آکے میرے آقا علیہ السلام نو فرمان دینے، فرمایا اللہ دے نبی جی کوئی حدیث سناؤ نا، کوئی گل ایسی دسو جدے تے اسی عمل کریے نا تے ساڈی زندگی بھی سمر جائے، کل قیامت والے دن سانو او دا اجر بھی مل جاوے۔ تے میرے پیغمبر علیہ السلام نے بڑی پیاری حدیث نو بیان کیتا وے۔ میرے آقا فرمان دے نے، رب دے حبیب علیہ السلام نے فرمایا، آقا فرمان دے نے ایوہ الناس ایوہ الناس، میرے ابیرا میرے پیغمبر دی زبان میرے آقا علیہ السلام جو بھی بول دینے حق بول دینے سچ بول دینے۔ میرے ابیرا آقا فرمان دینے اور نبی پاک علیہ السلام نے فرمایا وَأَنْ عَبْدِ اللَّهِ بْنِ سَلَامِ، حضرت عبداللہ بن سلام فرمان دینے عن النبی صلی اللہ علیہ وسلم، نبی علیہ السلام نے فرمایا قال ایوہ الناس، فرمایا دنیا دے لوگو دنیا دی زندگی بسر کرنے والو افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ۔ میرے ابیرا میرے آقا فرمان دینے، فرمایا دنیا دے لوگو سلام نو عام کر دیو نا۔ اور میرے پیغمبر نے جدو حدیث بیان کی تھی، میرے ابیرا نبی دے صحابہ اور لوگو میرے پیغمبر دے جانی سار جڑے سن ادھروں حدیث سن دے سن ادھروں عمل کرنا شروع کر دیں دے سن۔ اور مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ میرے پیغمبر نے آکھیا لوگو افشوا السلام، میرے ابیرا جدے نال تیرے دل اندر جدے واسطے پیار کوئی نہیں انہوں بھی سلام کیا کر، اور جدے نال نفرت کرنا میں او دے نال بھی سلام لیا کر۔ میرے ابیرا سلام لویں گا اگلے بندے دے دل اندر نرمی آ جاوے گی، اگلے بندے دے دل اندر تیرے واسطے پیار آ جاوے گا۔ میرے آقا علیہ السلام نے جدو حدیث سنائی ہے نا، میرے ابیرا میرے پیغمبر دے جانی سار سفر کر دے ہوں دے نا، اور لوگوں راستے دے اندر درخت آ جاندہ، ایک درخت دے سجے پاسے ایک درخت دے کھبے پاسے جاندے، ایک دوسرے نو مل کے کہیں دے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اور لوگوں انہاں نے انج سلام نو عام کر دیتا میں، آج کوئی کسے نہ سلام لینا گوارا نہیں کردہ۔ آمدہ حضرت جی میری بڑی شان ہے میں سلام لواں گا،
میری عزت دے اندر فرق پہ جاوے گا میں خطیب میں سلام لواں گا تے مقتدی کہن گے ایڈا بڑا خطیب سلام پیا لاندا میں امام میں سلام لواں گا تے لوگ کہن گے امام صاحب نے سلام کیتا وے اپنی عزت اندر فرق سمجھن والے میرے ابیرا میرے پیغمبر دی تیری عزت ویکھا یا نبی دی حدیث وال ویکھا میرے ابیرا آقا فرماندے نے فرمایا جڑا بندہ کہندا اپنی زبان جو السلام علیکم تیرے تے سلامتی ہوئے سامنے والے نو اللہ پاک تین نیکیاں اس بندے نو عطا فرما دیندے نے میرے ابیرا خالی سلامتی جمع ہویا نا میں دونوں موتی دیواں گا توجہ آقا فرماندے نے افشو السلام او لوگو سلام نو عام کر دے جدر بھی جاننا میں میرے ابیرا سلام کیا کر میرے آقا دا ایک غلام کسی شکایت کی تھی اللہ دے نبی جی جڑا تہاڈا صحابی اینو کوئی کام نہیں ہوندا بدار جاندا وے تے بار بار سارے انو آندا السلام علیکم ورحمت اللہ اے کہندا خالی ہاتھ جاندا تے خالی ہاتھ آ جاندا میرے آقا فرماندے نے کیوں جاننا بھائی آکھے اللہ دے نبی جی میں حدیث سنی جڑا بندہ سلام لیندا اللہ نیکیاں اندر اضافہ کر دیندا وے میں تے نیکیاں کمان واسطے جاننا وا میرے ابیرا میرے آقا فرماندے نے ایھا الناس افشوا السلام واطعموا الطعام فرمایا لوگو اپنے یاراں تے بیلیاں نو اپنے رشتہ داراں نو کھانا کھلانا ایک دوسرے دی دعوت کرنا ایک دوسرے نو کھانے دی دعوت دے بلانا میرے آقا فرماندے نے کھانا کھلانا جڑا بندہ کسے دی دعوت کردہ کھانا کھلا دیندا وے اللہ تعالیٰ ادھے رزق دے اندر برکتاں دا نزول فرما دیندے نے پہلا عمل سلام کرنا تے دوسرا عمل کھانا کھلانا دعوت کرنا میرے ابیرا تیسرا عمل کیے آقا فرماندے نے واصل الارحام فرمایا صلہ رحمی کرنا اپنے یاراں نال صلہ رحمی کرنا اپنے ماں باپ نال صلہ رحمی کرنا اپنے بہناں بھائیاں نال صلہ رحمی کرنا اپنے رشتہ داراں نال صلہ رحمی کرنا اور لوگوں میرے آقا علیہ السلام نے نا یہ ساری زندگی دے اندر اللہ نے زندگی گزارن دا طریقہ میرے پیغمبر نے صحابہ نو سمجھایا تے صحابہ تو دین ساڈے تک آیا وے اور میرے پیغمبر نے ٹیچر بن کے میرے نبی نے استاد بن کے اے صحابہ نو سبق پڑھایا وے تے آج تک امت محمدیہ دے اندر نبی پاک علیہ السلام دیاں حدیثاں پہنچیاں نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں محبت دا ترجمہ کر دیاں توجہ کرنا دراؤ اور لوگوں میرے نبی نے کیویں استاد بن کے سانو سمجھایا وے اے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے آئے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے آئے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے آئے اس دی تعلیم دا ہے اثر دوستو اس دی تعلیم دا ہے اثر دوستو جو صدیق بنے ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ تے مال و زر سارا کنبہ قبیلہ تے مال و زر سونے مدنی تو جس نے لٹا چھوڑے آئے سارے جگ دے معلم میرے
میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے آئے رب دی جنت نو رستا جامدہ کرا رب دی جنت نو رستا جامدہ کرا سون مدنی نشانو دسا چھوڑے آئے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے آئے سارے جگڑے تے رولے کیویں ہو سن حل سارے جگڑے تے رولے کیویں ہو سن حل سون مدنی نے دسائی ہے ایک ایک ہے گل